ہو ڈٹھی بے پرواہی انہاں سجناں دی، تائیں جگر تے ہتھ رکھ باہناں۔ مینوں خون دے رشتے بھل گئے نی، او تائیں ٹرنا تے ول کھانا۔ تے لوکی آہدے ہن پاگل اے، میں گیت سجن دے گانا۔ یاسین دے ڈھل اج بخت گئے، او ودا ہر دیاں جھڑکاں کھانا۔ واہ! میں آہنا واہ! واہ! ہائے، ہائے، ہائے! کیا تیری آواز ہے؟ نال ایمان دے ستے پئے نوں جگا لیا سو۔ واہ، واہ، واہ جی واہ، بھرجائی، واہ، واہ۔ او، خیر ہے؟ او توں تاں رنڈڑ ملا تے کی ہے تینوں، خیر مہر ہے؟ باہو آواز تیری چنگی لگی ہے۔ تے آواز سنی تے ایدے کدے ہتھ کیتی جانا، خیر ہے تینوں؟ باہو ویسے بڑیا تیرا بیلی ہے۔ او توں اگاں آپدا کم کر، توں چل، بیلی شیلی کوئی نہیں، توں چل آپدا کم کر، چل۔ بڑے گولیاں۔ او نہیں، نہیں، توں رہن دے، توں گولیاں، توں چل، چل آپدا کم کر، چل، چل، چل۔ او نکلن کر تترو گھروں۔ او تیری شادی تے او نہ جان نہ پہچان، ایویں دھکے دا مہمان۔ او شادی تے تینوں میں ہار پایا ہی، بڑا بھرا ہے یار۔ بھرجائی یار توں دس۔ بڑیا موڑ توں او گل، توں تے چلنا۔ چل، چل، چل۔ ویکھ لا۔ او یار توں جا، میں ویکھی کھلوتا، چل، چل۔ ویکھ لا۔ او یار میں ویکھی کھلوتا، کی ہے تینوں؟ ویکھ لا۔ او توں اگاں آپدا کم کر، رنڈڑ مترڑ جے ایویں ساڈے گھر وڑ آیا، نہ کوئی آواز دتی، نہ کوئی کچھ، خیر ہے تینوں؟ مینوں ہی عطر فاروق آہندے نے۔ عطر فاروق آہندے نے، توں جا آپدا کم کر۔ چل، چل۔ اچھا۔ ہاں۔ چل، چل۔ ایویں ویلے گھروں ٹور کے آ جاندے نے۔ چاہ بناویں نا، جلدی کر توں۔ بندی پئی ہے چاہ۔ جلدی چاہ بنا، میں فنکشن تے جاونا اے، ایویں توں اتنا 3 گھنٹے ہو گئے لا دتی ہے چاہ تے وی۔ چاہ بن جاندی اے، تیرا نہ ہی حق بندا دوست نال گل کرنی۔ تیری شادی تے آیا ہائی، عزت کیتی کر۔ نہیں، اے ہن توں وی اسے نال رلی کھلوتی ہیں۔ تیری ایسی دی تیسی، میں جیہڑا نا ہن تیری طبیعت بنا لینا، توں وی اسے نال رل گئی ہیں۔ ہیں؟ اس نہ پچھے نہ بلایا تے ایویں گھر وڑ آیا ہے۔ میں تے تینوں سمجھائیندی پئی آں۔ سمجھائیندی پئی ہے، سمجھاوݨ ہے۔ السلام علیکم بھرجائی۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے نی؟ ٹھیک آ بھاؤ، توں سنا، ٹھیک ہے؟ مرد وی ٹھیک ہے ای؟ ٹھیک ہے میرے مرد۔ او چھوٹا جیہا گیا کدے؟ اج توں مینوں اے دس، میرے مرد نوں کیا سی سامنے چھوٹا سا دے؟ اے چھوٹے جیہے چھوٹا۔ چھوٹا تے چھوٹا نوں چھوٹا ہی سدنا ہے۔ توں تے بھینس ہے ایڈا۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا، بھرجائی میں پہلے آمنا، ہاں، پر تو انہاں دو گلاں کرنی۔ کیہڑیاں کرنیاں؟ توں اتھاں ہی کر لا گلاں۔ دو۔ کیہڑیاں دو؟ دو تے دو۔ نہیں، کوئی دو نہیں۔ کی کرن ہمسائے میرے گھر، میرا مرد مریسی مینوں۔ ہاں؟ ہاں، نال تیری پینج کڈھسی آ۔ او چھوڈا کدے، چھوڈا، چھوڈا؟ چھوڈا نہیں ہے، اوہدے نال چھوئے۔ ہائے نہیں، سچی دسی، تینوں ایہو لبھنا ہے۔ ہاں، مینوں ایہو لبھدا، میرے مرد ہے پیا۔ مینوں بڑا چنگا لگدا ہے، پر واندا رہا میں کپ منہ تے مرساں۔ تینوں ہک میں گل دساں۔ ہے بھاؤ۔ توں طلاق لے لا، تے تیری ہک پاسے شادی کرے نا، سوہنا تو سوہنا 4 مربعے زمین۔ میری تو شادی نہ کر، توں آپ دی شادی کر لے۔ توبہ، 4 مربعے۔ صحیح ہے۔ آیو، او دویاں دے گھر ہے تے کندھاں تے چڑھ کے کی کریندا کھلا؟ چک کے نوں۔ توں کی کریندی بیٹھی؟ میں تے بھانڈے دھوندی بیٹھی۔ میری بہن ہے، گل کرے تو کم تیرا حال چال۔ تیریاں شادی نہیں ہوندی۔ ہاں؟ ایہہ تیریاں عادتاں توں نا تیری شادی نہیں ہوندی ہے۔ چلو، چلو۔ کھلوتے دا منہ والے آ۔ چل، چل اتھوں۔ تینوں چھوٹا سددا ہے تے پاک منہ تے۔ کھلوتے دا منہ والا آپ ہے تے دویاں نے چھوٹا۔ لاکھ لعنت ہے اللہ۔ چنگا چھوڈیا تے ادوں بنیا ودا گلوکار تے سنگر۔ اج تے نہیں دے گھر جاندا پیاں بےعزتی۔ ہائے کی۔ انہاں دے میں گھر نہ اجاڑاں، انہاں دیاں میں طلاقاں نہ دیواں، تے مینوں عطر فاروق آیا چنگا۔ چل آ جا۔ ہیلو۔ او یار، تینوں میں کی دساں، بابر نہیں، بابر جیہڑا گلوکار ہے۔ ہاں، گلوکار۔ اوئے، او چھوہر ہک پھسائی ودا، ویکھ لا۔ اوہدی سوانی وی چنگی بھلی ہے، تے مڑی او چھوہر پھسائی ودے، اوہدے نال شادی کرو ای دوئی۔ آہدے میں پہلی نوں طلاق دینا، کوڑی جئی۔ تے نال ایمان دے، توں دسیں نہ، انہاں دا گھر نہ اجڑ جاوے، ہاں؟ ہاں، ہاں، انہاں دا گھر نہ اجڑ جا۔ انہاں دا گھر اجڑیا پیا۔ ہائے ٹشی مشی، اے ہن طلاقاں، اے میرے وانگوں رنڈن پھرسی۔ چنگا، باقی رہ گیا دوا، ہن وی اگ لئی نا۔ اتاں تھیویں نا۔ بڑیاں توں شادیاں کریندا ودا ہے۔ فرماؤ جی۔ فرماؤ جی۔ طلاقاں دیندا ودا تے شادیاں کریندا ودا۔ کینوں طلاقاں دتیاں؟ مینوں۔ میں آ پئی جانی جیہڑے پرنیونے ای پرنی لا۔ نہ، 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 بہو، بہو۔ نہ، میں بہنا ہی نہیں ہیگا، توں ہن نویں لایا جیہڑی لیاونی ہے یار۔ بہہ تاں سہی۔ نہیں میں بہندی کھا۔ او بہہ تاں سہی۔ جیہڑی توں لیاونی نا ہورو والا کیا میں نہ۔ او کی ہو گیا تینوں؟ میں کیہڑی گل کر بیٹھا؟ کی ہو گیا تینوں؟ توں جیہڑا باہر چکر چلائیندا ودا۔ تینوں بھڑکایا کیویں؟ مینوں دس تاں سہی، او بندہ مینوں شیطان دس جیں تینوں بھڑکایا ہے۔ مینوں کہیں نہیں بھڑکایا، مینوں تیرے تے ٹھڈیوں دا شک آہی۔ تے میں ہن آ جاندی پئی، میں نہ تیرے کول اج رہواں نہ کل رہواں۔ آ میں جاندی پئی۔ او گل تاں سن، کدے جاندی پئی ایں؟ او گل تاں سن، کدے جاؤں ایں؟ او جاؤ کدے ویں توں، گل اتھے بھاویں نا، گل تاں سن۔ او گل تاں سن، کدے جاؤں ایں؟ ہاں رانی۔ ہاں؟ اے کی کرن آیا ہے؟ مینوں کیا پتہ کی کرن آیا ہے؟ مینوں شک پوندا کوئی چکر چلدا تیرا۔ میرا تاں کوئی چکر نہیں چلدا تے میرے تے ایویں الزام نہ لا۔ توں کیہڑی ہے نا بڑا خوش بن گئی، تیری زبان ہی بڑی چلدی۔ چل اٹھ، اٹھ۔ میں کدھر جاواں؟ میں تاں انہوں کوئی نہیں سد کے لیاندا ہے۔ تیری زبان بڑی چلدی ہے۔ چل اٹھ، چل نکل، میں تینوں رکھدا نہیں ہاں۔ چل اٹھ، چل۔ پہلاں میں جاندی پئی۔ چل، چل، چل۔ کھلو کے بہہ۔ جا، جا، جا۔ او کرن بہن، کدے جاؤں ایں؟ میں بہت تیرے لیندی پئی آس۔ خیر ہے؟ میں بابر دے گھر نہیں رہنا، ہن میں لینی طلاق تے میں جاندی پئی آں۔ او خیر تے بہن میری، کی ہویا؟ توں ہسدا وسدا گھر اجاڑی کھلی ایں۔ نویں شادی کریندا ہیگا، میں ہن ایہدے گھر رہنا ہی کوئی نہیں۔ چلو آ ویکھ لینا کیویں نویں شادی کریندا ہے۔ چنگا بھلا گھر اس بندے تباہ کیتا ہے۔ اور رچھ جا نوں یا ویکھا سو کاتے تے مینوں چیک کڈھیا سو۔ چلو، مینوں کی ہے، بیٹھا رہے کلا۔ رناں والیاں دے پکن پروٹھے تے چھڑیاں دی اگ نہ بلے۔ یار، رانا ہو۔ آ بابا بھرا، کی حال ہے؟ خیر صلا ہے؟ اور ہن اج کاتے آئے؟ پر رن والا بنے ہوئے آ یار، کھلے آئے۔ آ نہیں، آ نہیں، آ میری ذات میرے گھر ویڑ پچھوں آیا، تو رنڈول ہے۔ ہن بیٹھا وے غصہ ہے۔ اور تیرے اک ہور شاعری کھاواں۔ او چھونڈا۔ او چھونڈا ہی۔ بڑی رن والا بنیا بیٹھا ہے۔ پھٹا ہے منہ۔ اور ویکھ نا، لعنت تے استاد نوں ٹشکرا مارنا ہے۔ چھوڈی۔ او چھوڈی، چھوڈی، چھوڈی۔ چھوڈا، چھوڈا۔ چھوڈا، چھوڈا، چھوڈا۔